اس تو بعد شہر کا باقاعدہ آغاز کرتے ہیں آج کے پہلے شاعر کو دعوت دیا گا جناب اقتدار قصر صاحب. بسم اللہ الرحمن الرحیم. تمام استاد شاہراہ کو اجازت دینے کا میرا آغاز چاندنے کی حاضری ہے. توجہ کر سو. نعرہ مار لبیک یا رسول اللہ ہر دل اپنے نو شاد ہے تے دیر بار منہ سے رسالت تے ہو اسے قابل داد ہے تے موڑ ویکھی کرم رب سائی دے پیر حسن لا تعداد ہے آوے موت حضور دا نام لیندیاں تا مرن دا کسر سوال کہ جیویں جگ دے وسدے بندیاں میں جھندی راٹ نواب دی ڈور ہے تے جیویں کھڑے ہوئے کسے گلشن میں جھندی سرخ گلاب دی ڈور ہے تے ساڈے دیش دے سونے کلچر میں جیویں پاک حجاب دی ڈور ہے انجے وانگے سونی دھرتی تے ساڈے کسر پنجاب دی ڈور تنظیم بول پائی دریان توجہ کہ بھار لگن دے لازمی منتانوں پہ بڑھ دن بہن کانے تے ہے جنوی ادب اس دھرتی تے ماں ویسی ہر انسان ہے تے موڑ ویکھی کسر فخر دے نال پہ اکسن سب ممبران ہے اسی گوتاں پانچ دریاواں دے ساڈی اس دے نال پہچان ہے. کہ آج بے شک راشن دکھاں دے کدی خوشیاں یار تلو حسن موت ویسن وین غریبی دے وقتاں دے جدن رجو حسن تے وارزاق لے کسر درداں دے ساڑی زندگی تے ممنون حسن موڑ ویکھی میرے لگدیاں دے میرے مگر قیام رکو حسن سائی کہ اللہ پاک دی خاص عطا ہندن لازم جنجے بیلی ڈھاب دے کہ سجنا دی سجن جائیداد ہندن شادہ دار پہ حسن سب دے تے اینا نال بہارا زندگی دیا اینا نال ان بول عدب دے مل ہوا جہان تے کی چاہیے بچے کرم ان کسر راب دے کہ بوری کرساں ہر ایک خواہش تیری دل قتل نہ دل بار رینج کرساں تے بھاوے ویچ کے ترکا زندگی دا بھاوے کسر دیکھی جینج کرساں تے کوئی بیان نہ رکھ تو دل دے ویچے سب کچھ بیلیا کینج کرساں جویں جواب کریں دل سونے دی دل قدر نہ سجن رینج کرساں سائی کے مست ودائیں اج مستی ویچ جنہیں کمدہ تھی کے آئے ہیں کیوں گھو میں روحیاں سوچاں میں چکیدے یاد کھڑی کے آئے ہیں تے کچھ بودن مناسب نو لگتا باب بھیجے سی کے آئے ہیں تیرا کسر دماغ بھی جاتے نہیں مل لگتا ہے پی کے آئے ہیں سائی کے سنگتان دی شاہی وچ شاہ ہوندا کوئی بشر رقیب نہ ہوندا سنگتان دی شاہی وچ شاہ ہوندا کوئی بشر رقیب نہ ہوندا سانگ سجن دے وسط نصیب ہوندا مغرور حبیب نہ ہوندا تے وقتاں دے زور تے ٹل ہوندے کمزور نصیب نہ ہوندا اج یار دے ہاتھ وچ ہاتھ ہوندا جے کسر غریب نہ سائی حسناب کے یار وسیب دے ویچ مل بچن دی کوئی تلقین چاہا حسناب کے یار وسیب دے ویچ مل بچن دی کوئی تلقین چاہا دکھ درد مٹا کے زندگی دے میری خوشیاں دی نورین چاہا تے بڑھ والی سنگت دے گلشن دا یا پیار دی کسر تو ہین چاہا یا کھوٹ کے کھڑا ظلمان دا میری صدران دی تلقین چاہا
تائیں آپ کی دوڑا استبار جانا کہ میری گلی چو بام شریکہ دے کیوں وقیاں بیٹ کے لگ مہینے تے ڈھیری لگی ہوئی بوئے تیاساں دی پیرا نال رسید کے لگ مہینے کٹھی کار کے نفرت دنیا دی میرے ہاتھے بیٹ کے لگ مہینے پٹی بدلن دے قابل چھڑ دے دل کسر جرید کے لگ مہینے